مسلمانوں جائیں ملے اللہ سے فرمائے میرا یار ہونے نے بدبختے کو ڈھیر تبلیغ کی دیئی بس ہونے میرے قہر کا نہیں بچ دے تو ہاں ہونے ہجرت کر میں بے فرمائے میں آپ رستے پہ وندر تے دیکھے تا ڈھیر سارے بادشاہ گھوڑے سوار ترے وڈے وڈے جنہیں جا چوٹیاں زر کنارے آپ جو وندہ نہیں تھے فرمائے میں یار کیڑے پہ وندو انہاں کسی ایک بادشاہ تے ایک لوہنے سکڑیں دی تھیس تے ہوا کہ بابا منت لامی میں کو دولت دے بندے کنو بچامی جتھا میرا دل لگے میں کو اوہو پر دھی جو ہے خسلان من میں مسلمانوں اوہ بھی سرکار دا فرمانے جائیں ویلے تھی پرنامے اپنا پتر پرنامے ہونے دی رضائی پوچھی کا لیکن آج اگر پتر آکھنے وے تھی آکھنے وے جو اتھا شادی نہ تے اتھا کرے دوں تا انہیں کتا سا کتا کر میں سرا دے لیکن فرمانی میں ہے جو تو تا پرنا دے سندے سکتی ہونے لگاونی ہے کوشش کر دیتا ہونے دی رضا ہوئے اتھی پر فرمائنے ہونو بادشاہ تے وزرا جنہیں ویدے پہ ہاتھ انہیں کسی اعلان سنیے سے تے ایک لوتی بیٹی ہے جیرا ہونگا شوہر بن سے ساری دولت تہونی بن بے سے اسان کے میں بھاوے ڈھیرے ہیر سے تھوڑا مگ دے اسان کتوان جی ہرے میں دیکھنو چہرہ دکھے دیکھنو پسند نسے پہ ہم دے مشکل فرمائنے یار میں کو کھتی جو سو وہ کھل بنا پاسے تے انہیں کسی میں کرو گھوڑے دیواغی جھلو ایک کپڑے کوئی چھنڈ کو چاہ جتی کو کپڑے مارو چاہ ایک تاج ٹھہا رکھو اے اسا بادشاہ وزراء ایسے اسا پسند کہنا اس کو وہاں تک کپڑے بھی نوز باللہ میلے ہے نوز باللہ جتی مبارکی چنگی کائنی وہ اسا کو کہنا چون سے تو ہاں کو چون سے آپ فرمانے یار نہ چون سے تا اوہا نہ چون سے پسند نہ کرے سے تا اوہا نہ کرے سے اوہا نہ دل کیوں چھوڑا پیا میں تا رب دے آڈر پیاوے نہ منجور سا فرمائنے جیرے ویلے ساری اپنی رنگ رلی کو پیش فرمایا جائندہ رب شان ودھایا سوائے ابراہیم دے بیا کوئی کو پسندی نہ فرمائنے جیرے ویلے ساری شکل دکھائیے بی بی نگاہ دے پاسے جاوا لئیے جتا حضرت ابراہیم شکل دکھائیے تے حضور دے نور اندی پیشانی وچ او حسن دی چمک دکھائیے محل تے بیٹھی دی چیخ نکل گئی آگے بابا اے جتنی دھاج پوج والے انہیں کو واپس والا چھوڑو جندے انتے تک کہیں نہیں پئی یہ ابراہیم بیلے لے کھلا بادشاہ صدوے دے ادے ابراہیم صحیح اے بادشاہ جی جو پرنی جانا یا کری کوئی تو ہدے محل کوئی تو ہجا ملا کوئی تو ہدے رکھبے ہیروے کچھ آپ فرمائنے واللہ ملک السماوات والارض فرمائنے جتنی ملک زمین اسمان دا سارا مل کے میرے رحمان دا میں بھی بندہ ہوں سبحان جنہ میرے رب دائے تو میں بندہ ہوں گا بلا ساری شہر میں جی نہ تھئی دھیا کہ بابا تم میرے آکے تٹور سے یا خام بالکل کچھ سے فرمائنے بھی دے آکے لال نکاح پویر جا کائنات رحمت بدل وسیع جا ابراہیم سینی محبت نوری محبت بڑی حد تو گزری ایک دہاڑے رب فرمایا ابراہیم جی سن کے ونیا رب کریم فرمائنے شادی محبت علی فرمائی بیٹھو اے دوبار نبوت علی تک چاہی بیٹھو اور تہانی مرضی گھر والی تیرے لے نبھاو تاوی خوشاں ذرے ذرے میرا پیغام پجاو والوی خوشاں آدھے ربا سارے کرم کرتے دینا میں لکھ محبت بھولے سا جتا حکم دے سے گلی گلی تیرا پیغام یہ سا اللہ سے فرمائے بلا جائے
گلی گلی پیغام پجاونے والا دیر کی تکانی جو ایت بننے تے بجنا تے اوتھ نہیں بجنا فاش فریدہ واد سنا تو عالم جاہل شاہ گدا کو جڈتاج نبوت والا پئی بیٹھو ذمہ واری ساری مخلوق دی چئی بیٹھو اور مشرقی ونی مغربی ونی حاضر میرا اللہ فجر کرو تبلیغ دا کام شروع کرے سا رات کو گھر والی نال صلاح کرے دن پر میں نے بخت والی تو بادشاہ دی ہے تخت محل بہاڑا لے میرے تے نبوت دا آڈارے میں گلی گلی وے سا رب دا پیغام تجھے سا جڑا موکل ملی تو ہارے کنے بھی حاضری دے سا روتے آجے سیاں لاجتے دی سڑواما دیرے پیکے دے گھر وچ لاما رب کو کیا موڑی کھاما جڑا لاجتے دی میں سڑا بیٹھیا ہر شے تیرے نات کر فدا بیٹھیا صحیح جو دکھوں سن جیسا تے کو چھوڑ دے بے پسے موہ بھی کائیں نہ کرے فرمائنے ہونا آپ اکینے اچھا جا کر جلدو تا چلو تیاری کرو تے مسلمان ہو حضرت حاجی شاسی فرمین دے ہاتھ جو اپنے وطن تے اپنے گھر دے نخرے بے ہو ایجاد جانے نہ جانے اتجام دے جامع خانے میاں وزیر بادشاہ دا مشیرے فرمائنے سارا کچھ جان دے ایجاد کوئی تے کچھ دا کہنا جان سے عزت کرے یا نہ کرے حاجی شاسی فرمین دے ہاتھ جو اپنے وطن تے تا ہیڑا بھی ٹیرٹر ودا کرے جو کونے بات کونے چنا بس ہے سے اساں دے ہو سو جتنی میں پھوت بڑی تے باز ٹپے فرمانے دے جے پیشاب نکل گئے سکے دیکھو صحیح اور گھر میں جو سکڑی پھوت بنا ہوئی ہے لوگے کرو برداشت حضور درگے ہوئے اپنے وطن دی پھوت اپنی ہو گئی اپنے گھر دی چس اپنی ہو گئی آپ فرمائنے تو محلے تک دے بہانا لی اتھا تکلیفین سفاریں تو نہ جلوے جنال لیکن اکھے جو دکھ ہو سے جیسا رب دے نبی کو کل ہاتھ کہنا چھوڑے فرمائنے ہونا اپنی گھر والی کو کھیتے مصر دے شہر کنوں پہ گزر دینا مصر دا ایک زمیندار رہا آج والے وانگے نا اور رب دا نمک بردار رہا بڑا جفاکار رہا جو عزت والا گزر کرے رہا ظالم راہ میں جے جا اس کا لٹے رہا کہ اگر کوئی پیو بھرا دساوے ہاں ول قید کر ملاوے ہاں اگر گھر والا دساوے ہاں ہوئے ظالم کردہ اڑاوے فرمائنے ہونا کمینہ جو ہاں اودے وکیل تے ایلچی بھی تا کمینے فرمائنے موزی حسب عادت تاک وچ بہدا انتظار وچ بہدا اس ظالم لوسی گلے دے ہن پردیسی گول گول ہوں کنے پجے دے ہن آجا کھڑے جدا ڈٹھے نے بی بی کو آنکھے نے بادشاہ تے بڑی دنیا دی عزت لہائیے پر آج ایجے حسن دی ملکائیے چہندے چہرے دی رونق برکے کنو نکلتے دھرتی تے بندی پئیے چہرہ نور لانوارے شیشے کنو زیادہ اندے حسن دا چمکارے سیج کنو زیادہ سیج دی ماند بی بی دا رخسارے مسلمانوں کیوں بی بی سونی نہ ہوئے جندے سینے وچ اسحاق نبی ہاں اسحاق دے سینے وچ یعقوب نبی ہاں یعقوب دے سینے وچ یوسف نبی ہاں وجری بی بی ترین بے کو سینے پئی بیٹھی ہے جیڑی یوسف دی اپنی تھئی بیٹھی ہے ایمان نہ لکھا
یعنی کوئی حسن کمی بچائی بیٹھی لیکن بدبخت کمینیان چبڑے نا ہن بی بی کو حضرت کو قائد جوان ملائے نے ایک کوٹ کنو بے کوٹ بے کوٹ کنو بے کوٹ سات کوٹے دے وچنے دل دروازے بند کر کھڑے دن ظالم دے حوالے کر دے دن ظالم آکھا نعوذ باللہ نعوذ باللہ بدبختہ دیری اور پچھڑی داغ مٹا جا میرے نل چوپن جشن منا جا بی بیا جے ظالمہ پر رہی اچھا پاکے دے میرے تے پلید آمڑا نہیں اچھا کو ہاتھ تے لامڑا نہیں آدھئی میں نہ کرا ایکو سونے دکھاوا چاندیاں دکھاوا ایکو پیسے دی لالچ گھناوا جٹا سونے چاندیاں دکھائے نے دیکھ دیکھتے بی بیا دیے دنیا کی فتل وطالبوہا کلاب وہ بدبختہ اے دنیا ٹھوٹی ہے اندر لوٹین کتے او قدر تو گھنی پلید دے جنہیں پلنگ نبی تے ستے نا دکھا زرزے ور اسا ہونا لوگے دے کلام سنی کھڑو جنہیں آدل دنیا کو چوچی لارا ٹھگ بازتا تے ٹکو نہ جا آساد تھی صفن صفا چھوڑ گھن سو جائی دیاری او دنیا دنیا بڑا شنا ہائیے مکارا بے وفا کھامی نبو زندہ دگا اے پنج کری تینوں گھڑی جدہ نٹھے جنی بدل دی دولت پچھو آدھے گال سن جے خوشی دل میں دی گال نہ بنے سے نعوذ باللہ جبرن میں عزت لہے سا میں زبردستی کرے سا بی بی آدھے تھا میں اپنے رب کو دے او جدہ تائے ہاتھ ودھامنے اور سانٹو کھپڑے رب کو سنامنے مسلمانوں جدہ ظالم ہاتھ ودھایا بی بی روخ رب نے ولایا ایدہ روخ رب نے ولو بڑھا اجھا مو کنونی علایا لفظ ہتوی دیایا چلا بی بی دا روخ فلق نے دا بڑھا رب نے کہر دا بڑھا اے جدہ بدبخت اے جدہ بادشاہ اے جدہ ظالم منٹ نہیں لگا زبان نکتے تے دھنی تے ون پئیے اکھی نکل تے گلہی تے ون پہلا ہاتھ پیر پٹھے تھی گل ڈٹھے زمین تے نیر وہے دا پہ رو رو تے نک رگڑے دا پہ وہ کو لکھ مبارک جیڑا ٹوکھ دیکھتے سجدے رب کو دے دا ارمان تاؤں لوٹ دے جیڑا سر سام پچے دے بلوی تھیری بل بدوی چے دے ارمان او بدبخت دے جیڑا لکھ مصیبتہ بچے دے بلوی غلط ترکڑیت کھڑا تلے دے ارمان او لوٹ دے جیڑا لکھ سر سام پچے دے بلوی تھی بھیڑ رکبے تے قبضے پہ دے وہ مسلمانوں پیر فرید فرمائے دنیا دا نام بڑا آشنا ہائیے مکارا بے وفا وہ کھاوی نبو زندہ دگا اے پنج کری تینوں کھڑی فرمائے پیچھی تے نظر کر ابا بھی گیو دادا بھی گیو پر دادا بھی گیو وہ کیڑا زمین نال چاہیے کیڑا لوگے دا دل دکھا آج موچا لئی گے
جدا کہا نٹھس زمین تے ڈٹھے ان نک رگڑے دا پے منت بی بی کو کرے دا پے مسلمانوں جدا اوندا دیر وہاں ورہا کریم بی بی دے دل وچ رحم نام خدا دی قسم کریم دے دل کریم ہوندے رحیم دے دل رحیم ہوندے بی بی رخ والاسمان دے والایا آدھے ربا رسی ہم جڑا تے کنو پھرا لہا جڑا بھی کردا تیرے کو چھوک گئیے میرا ربا میری کعبہ مک گئیے مسلمانوں جڑا بی بی دعا منگی ظالم ٹھیک والا خیال پہ جو پتہ ہی میں طبیعت بدلی ہے ہی میں تھی آگے اتنی سونی عورت کو میں میں تو نہ بنیا لے ترائے باری ظالم حملہ کیتے ترائے باری بی بی دعا پکلی ہے تے خیرہ اتاد نبیاں کہیں دے آکھا نال کچھ نہیں تھی دا رب جانے تے ہوندا کام جانے اک تیری مننے نہ مننے محبوب ہے ضرور منے فرمائے نے تری تھے باری والکت میں ڈٹھیا دے ماں تیری شان حرم سجاتی کھنا اپنے جرم کی سزا پاتی کھنا ایک باری معافی چلے وال غلطی نہ کرے تے خدا دی قسم جائے والے بی بی آکھے فوراں ٹھیک تھی اللہ سے کو اپنے طرف کنہی کاور آئی بھی قائدی اللہ سے جڈا بھی رسیے محبوب دے رسنا اگر تمہاں قرآن پڑھ دیکھو نبی دا فرمان پڑھ دیکھو رب کہیں نال آپونی رسیا جڈا بھی رسے محبوب دے طرفوں رسے ویارو ایہو شیطان ابلیس چپے چپے تے سجدے دے ربی کو ترکیا دے دا جنت ہی کو پیا بھی دے دا لیکن جدا آدم دا میر پا کھڑا شیطان کو لعنت دا توبہ رب جنت جو طرح کھڑا دھرتی نے بھجوا کھڑا یارو پڑھ دیکھو پچھلے نبیوں دے کسے نمرود 950 سال بادشاہی دا وقت لگایا اللہ سر دا دردی نہ پایا بھاوے لکھ واری او خدا سنوایا لیکن جدا حضرت ابراہیم دا ویر دل وچ پا بیٹھا رب مچھر کرو اوندا ٹوکر بٹوا بیٹھا جدائی رس دے محبوب دے طرف رس دے جدائی منی دے محبوب دے طرف منی دے حضور کریم دے رنگے ہوئے ہون پاک بی بی جو دعا منگیوں کو خیرہ ہون تا ہنجھونی رک جا دھاڑی نی مک جا آدھے اماں سزا جرم دی پاتی کھڑا تیدی شان میں سو جاتی کھڑا او بی بیا کچھ قبول نہ کرے سو اے میری مل خرید تھی ہوئی ایک چھوکری پاک دامانی کئی باری ہوندے تیری حملہ کرانی کوشش کی تھی اما لیکن رب کو بچے داہا ایویں میں دا ہاتھ پیر ختم تھی میں داہا بی بی تو بھی پاکی او نوجوان بی بی بھی پاکے تے کل اللہ دے دا اما قبول فرمامی بی بی وہاں میں تھی بی بی آدھے میرا صحیح بے قرار ہو سے ابراہیم صحیح میری انتظار ہو سے جلدی نکلا نا پاک محل کرو پاک لوگ جلدی کنارہ بات تب ہمیں گلیے کھڑے رہے نا پاک لوگ اگر خراب گلیے ہونے ڈیڑے ہی نہیں فرمائے نہیں جلدی جو بی بی نکتی ہے پتہ نہیں لگا خیال بھول گئے وہ نوجوان بی بی کو نال کھلتے بہاگا اور نوجوان بی بی کون ہے اگو حضرت اسماعیل علیہ السلام دی اماں سیدہ حاجرہ دی نبی دی اماں ابا سارے دی اماں حضور درنگے ہوئے پاک بی بی جیول سیدہ حاجرہ کو باہر کھلتے آئیے
والا خیال پس جو میرا خاون نہ کھڑا او ڈھارے ابراہیم سیدہ کھڑا پردیاں وچ تے دیکھے تے کبڑیج بنے جو گئی تا ہمیں بدماش کبھی نہیں کنے گئی تا ہمیں لانتی کنے اے موکھے کی ہے کہ نہیں اے غلام کی ہے کہ نہیں اے توفے کی ہے کہ نہیں یہ اگر صحیح روز پیا تا رب روز والآدیے میں دی بچی اتھا بادشاہ دے محل چ بیٹھی اتھا سفارت مصیبتائیں رکھے نہ واپس والوالا سیدہ حاضرہ قدم دھائے پڑے آدیے بی بی تینے گھر کا مہارا دے سا تینے چھو بجے سا جوڑ مکھنے سے جیسا لیکن جیرا نوری مکھڑا دکھے میں چھوڑ دے بس اصلو نہ بیسا او میرے کتے لاکھ بخت ایک باسے تیرے چہرے والا بخت ایک باسے اور بی بی اونڈا دل ہی نہیں دکھا سکتی آمد علی صورتی برداشت نہیں فرما سکتی جو مکہ میرا صحیح روز پوے پر میں نے منتا کرے یہ دھی واپس والوان اٹھا ڈو پھر وہ دیا ماں کائنا ویسا اجانے سلئی میں کھڑے تھے حضرت ابراہیم سے ٹوڑ دے تو اتوا آپ فرمائنے بختے والی وہ ہم دلوں بھلا چھوڑو خطرہ دل تو بتا چھوڑو شیشے واگے دکھائی کھڑا وہ مسلمانوں ایمان نہ لگو حضرت ابراہیم علیہ السلام 7 کوٹے دے اندر دیکھ سکتے کیا میرے سونے محمد کو کندھی دے پر ہوئی کہنی نظر دا وجہ 7 کوٹے دے پر ہوا ابراہیم نظر ٹکا سکتے میرا مٹھا محمد روزے وچ بیٹھے نہیں بھی چھاتی پا سکتے وہ مسلمانوں جیرا 7 کوٹے وچ پیا دے دے اوندا نا ابراہیم جیرا 1000 میلے کنو سینکڑے میلے کنو پتر یوسف دی مدد پیا کرے دے اوندا نا یعقوب کریم جہی قرآن دی تفسیر چاوے ہوندے وچ ذکر اللہ فرمے دے وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَرَى بُرْهَانَ رَبِّهِ مولا فرمے دے زلیخا بھر چک دا ارادہ کر چکی ہے یوسف بھی غلط ارادہ کرے دا کہ میں رب اپنا برہان نہ دکھے اور جیری تفسیر علیہ کرو پوچھیں ہاں صحیح اللہ سے جرا برہان دکھایا کیا جے اگر آکر صحیح اللہ سے دیدار کرایا سجدی کان پکڑ کر سامنے ایمان نہ لکو جے اگر اللہ سے دیدار سوکھا حضرت موسیٰ علیہ السلام کو لنترانی پیا دے کو زورے نال پیا دکھے دا فرمائے نا موسیٰ علیہ السلام بڑی عظمت والے ہم کوئی چہرہ نہیں لکھے دا ابراہیم کوئی چہرہ نہیں لکھے دا یوسف کوئی چہرہ نہیں لکھے دا ایک کلم میں دے مٹھے محمد فرمائی بیٹھے لا مقام تے صد بے پردہ تھی مٹھے محمد کو دیدار کرے حضور کریم درنگے ہوئے حسین جگر اللہ دیدار کہنا کرایا حسین ولو کیڑا برہان جنہ اللہ سے دکھایا اللہ سے یادے اگر برہان نہ دکھاما گناہ کر بیہا جدہ میں برہان دکھایا یوسف گناہ دے ارادے میں چینا ہاں سناؤ کیڑا برہان فرمائی نے کیڑا یوسف دا برہان او مرشد کنان جدہ ایک یوسف کلہ زمین اسمان یوسف دے دل وچ ارمان ادے نبی دا پتر صداوا نبوت دے تاج چھکاوا نندر چ یار ہے تاریخ نو سجدے
کو ہاتھ نہ لاوی ادے بابا کرم فرماوی سہی پائوی ہی عورت کنو بیزارا کیا کرا قید وچ لاچارا سہی میرے کتے ہر پاسو قید تیارے زلیخا کیتا میں کلا چارے پر میں نے موجہ نہ تھی بچڑا تینا بات تینا ذمہ وہاں اور میرا بچہ اب بے کر ہی پترے کو کلھا چھوڑے دے کہنی ڈوکھوے چکنے ہی موہ مڑے دے کہنی متا گھر میرا بچہ خالی تے کچھ چٹی داڑھی دکھائی وینا نانا ستائی چندر آپ لہائی وینا تینے سارے انتظام آپ بڑھائی وینا جدہ یوسف تو کری رہی ہے ہر تالی تے کوڑی کھل دی نظر آئی ہے وہ مسلمانوں کے سینکڑے میلے تو یعقوب مدد کیتے آسن دے ستے کوٹے وچ ابراہیم نظر ٹکا سن دے ہر دکھے دا دکھ مٹاون کیتے میرا سونا محمد آسن نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نبی سونے دے رنگے ہوئے آپ فرمائنے تو موجھی نہ تھی بھامے ستے کوٹے ویچتے کو دشمن لکائی کھڑا اللہ سی سارا کچھ بے کو نکھائی کھڑا ایمان ڈالا کو آیات کے بی بی کو پتہ لگ بنے جو میرے پاک دامن ہوون کی خبر میرے خامد کو ہے اعتباری ہے ڈٹھی بھی کھڑے جو میں پاک دامنا کی میں ان دی عزت کی حفاظت کی ہے خوش تھی سے یا کہنا تھی سے فرمائنے جدہ ہے خوش تھی میں بلائے نے گھاٹا اپنا پھل فرمائنے جدہ رب کریم پاک بی بی کو خوشی دی وئیے اچھلتے آکھن پئیے آجے میری قسمت نہ ہے رب میں کولاد نہ دی وئی زور نال تے کو پاک بی بی حاجرہ کرنے سا ہی کنو جو رب تے کولے سے والوی چھولے تا کھلے سا اور میں نے تیرے سوا میں بے کو ہاتھ نہ لے سا آتے سیاں عمر ڈھیر گزر گئے کئی باری روندہ دہ دیا اولاد کی تتوائیں منگنے گئے صحیح مہربانی کرو میں کہت سورے نالی حق کرنے مسلمان اور پاک بی بی جدہ اباہن فرمائی رب جو رحمت وسیع پہلے سال ابراہیم اسماعیل علی اللہ سے نعمت مسلمانوں اللہ تو کو سلامت رکھے جنہیں تو رب دو نو 4 منٹ برداشت بھی کتن ہوئے اللہ تو کو سلامت رکھے حضرت ابراہیم علیہ السلام دا قصہ بہت لمبا قصہ ہے تے حضور علیہ السلام دے نادے انہیں دا شان جامل بیان کرو سوڑھے نبی سے بھی خوش تھینے انشاءاللہ آمانا جمعہ بر سیدنا ابراہیم علیہ السلام دا قصہ تو کو سنے سو اللہ تو آنی تے میری حاضر قبول مقبول فرماوے انہیں سنتا ادا نے کیا اور سنتا پڑھ گنر و آخر دعوانا ان الحمد